السلام علیکم۔ سیانے کہندے آ بئی پرایا محل ویکھ کے نا تے ٹکر نہیں مار لئی دی۔ بئی جیہڑی تہاڈے کول شے ہے نا، اک تاں اوہدے تے صبر شکر کرو، اک راضی رہو۔ گل اوہدی کرو جیہڑی تہاڈے کول آ۔ اپنے اوہ کیویں کہندے بئی چادر ویکھ کے پیر رکھو، بئی اونا کو رہو۔ جدوں تسیں ویکھنی آ نا ایہہ اڈیاں چک کے بئی اوہ فلانے دے کی شے کھلوتی ہے تے کداں، اوتھے کم خراب ہوندا۔ ہن میں نا، چاچے بوٹے نوں پتہ، میں ڈنگر رکھے۔ ہن ہولی ہولی میں اوہ بنائے نا، تے اوہ کوئی کہندا توں آہ شے مہنگی لے لئی، توں آہ ٹھگی کے آ گیا، توں آہ کر کے آ گیا۔ ہن میرا دل ایہہ آ نا بئی میں کہنا بئی جیہڑیاں ویہڑیاں نا، اوہ میں بئی جیہڑی قیمت خرید پوری سوری ہووے، بئی نکیاں لواں تے اوہناں دی ایتھے کھلیاں چھڈاں۔ جداں آپاں دیکھدے نہیں، آپ تیار کراں میں۔ آپ تیار، جے موٹر سائیکلاں دا نہیں شو روم ہوندا، وچ موٹر سائیکل ہی موٹر سائیکل کھڑے ہوندے۔ میں کہنا بئی ویہڑیاں ہون میرے کول رنگ برنگیاں، 20 ویہڑیاں ہو جان، تاں اوہ فیر اوہناں نوں پالاں، اوہناں نوں بناواں۔ جیہڑی ہے نا جھوٹی، جھوٹی لے کے اوہ لیندی ہے 4 سال۔ اوہ ٹائم زیادہ۔ اوہ ٹائم لیندی۔ جیہڑی ہے نا ویہڑیاں، ایہہ جد نوں 2-2.5 سال بعد۔ 2.5 سال بعد۔ جد نوں جھوٹی بننی ہے نا، اودوں نوں اوہ ویہڑی دو واری سو لیندی، اوہدے نال دی جمی، ایہہ فرق۔ تے میں ہن، میرے کول کہہ لو بئی اللہ دا شکر آ، چار ویہڑیاں ہو گئیاں۔ اچھا۔ ہاں، تے میں ہن دیکھدا پھردا ہوندا، کتے مینوں دکھ جے نا، تے چار کلاں کرے ہور کر لینیاں، تاں اوہ کم سدھا ہو جانا۔ نال ددھ دے وڈے ڈنگر تن چار ہیگے آ، تے اوہ وی نال سلسلہ تریا رہندا۔ تے آہ کٹیاں جیہڑیاں نال، ایہہ وی پانیاں نال کہ نہیں، کلیاں وچھیاں ہی پانیاں؟ نہیں، وچھیاں۔ کلیاں ہی؟ ہاں، وچھیاں۔ کٹیاں اوہ جیہڑیاں مجھاں دے دین گیاں، اوہ تاں فیر اوہ تاں گھرے ہی آ نا۔ نہیں، نہیں، اوہ تاں فیر ہونی ہی ہونی ہے نا۔ اوہ تاں گھرے ہی۔ اونج ویہڑیاں دیکھوں گا۔ پانیاں کیہڑی نسل دیاں؟ کیہڑی نسل چاہنا بئی میں فلانی نسل دیاں پاواں؟ میں کہنا بئی ایہہ ہووے دراگی ہووے، جیہڑی خالص فریزین آ نا، ہاں، اوہ وی ایتھے گرمی مناندی ہے۔ مناندی ہے۔ تے جیہڑی ہیگی آ ساہیوال، ہاں، یا ولایتی ساہیوال مکس ہوئے، اوہ ٹھیک آ، اوہ ایتھے ٹھیک آ۔ نہیں، تے توں میرے فارم تے نہیں گیا؟ تیرے کول ڈنگر؟ میرے ول وی کھڑیاں۔ اچھا۔ ہاں۔ میں کہیا میرے کول وی کھڑیاں وچھیاں۔ اچھا، توں وی کم کیتا ہے ماشاءاللہ۔ میرے کول بس لیاندیاں سی، میں تے رانا صاحب گئے سی، اسیں دو لے کے آئے سی جی وچھیاں۔ ہاں۔ تے مکس جی ہے سی اوہ۔ اچھا۔ تے اوہدے توں ہی ماشاءاللہ چلیاں کوئی اوہ تن تن سوئے ہو گئیاں تے اوہناں نے وچھیاں ہی دتیاں۔ اچھا۔ اوہ ساریاں ہی وچھیاں ہن تے تن واری سوئیاں دوویں نا، تے اوہ چھ وچھیاں ہی ہوئیاں۔ چلو شکر، شکر۔ تے اوہ ہے اپنے کول دو تن جیہڑیاں نا چنگیاں کھڑیاں، جے اگر نظر ماریں اوہناں نوں۔ اچھا، تیرا ارادہ ویچن دا؟ ہاں، دیکھ لئیں توں۔ نہیں، تیرے کول ویہڑیاں ویچن والیاں وی ہیں؟ کھڑیاں بس، توں بھرا ہے، تینوں چاہیدیاں توں لے لے، جا کے دیکھ لے، جے تینوں پا سکدی ہے توں لے لے۔ چلو فیر وچھیاں دیکھ کے آئیے۔ ہیں؟ اچھا، اسیں نا فلم شروع کیتی سی کسے ہور پروگرام واسطے، تے پہلاں ایہدیاں ویہڑیاں دیکھ کے آئیے۔ ویہڑیاں دیکھ لو۔ چاچا بوٹا نال جاندا۔ ہاں۔ تے توں سانوں ویہڑیاں دکھا دے، جیہڑی کوئی ساڈی شے مطلب دی ہوئی، ہاں، اسیں تینوں دساں گے بئی بھائی ایہدے پیسے سانوں دس دے۔ ٹھیک۔ لو جی، اج کل اونج تاں دنیا خرید رہی ہے قربانی دے ڈنگر۔ کسے نوں جھوٹا کوئی لبھدا پھردا، کوئی وچھا لبھدا پھردا، کوئی ویہڑ لبھدا، جداں کہندا۔ کوئی بکرا لبھدا اپنے ہاں، بکرا کوئی لبھدا پھردا قربانی واسطے۔ تے اسیں اج فیر اپنا سودا دیکھدے ہاں جا کے، جے کتوں لبھ گئیاں۔ دعا کریو بئی ایہہ نہیں تاں پہلے کوئی چکر لایا تے گیا نہیں؟ نہیں، میں نہیں گیا۔ چل آ۔ نالے تیرے جانور دیکھدے ہاں۔ آ جا۔ آ جا۔ ایہہ جی ساڈا پتریر ہے جی زاہد انٹال صاحب، انٹال جٹ ہے۔ ایہہ رحمے شاہ دا ہی ہے۔ چلو دیکھدے ہاں۔ آؤ جی، چلو جی۔ ہاں جی۔ تے آ جا۔ توں وی آ جا، دیکھنی آ۔ آہو، لدا ہیگا اوہدے چ۔ آ جا، آ جا۔ ہاں جی۔ آ جا، گانہہ آ جا۔ واہ بھئی واہ۔ ایہہ جی راؤ منصور صاحب جی ساڈے بھرا۔ ایہہ نکے لا دے ساڈے یار آ جی، ایہہ دبئی دے وچ سی، چھٹی آئے آ۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ دبئی ہوندا؟ ہاں، دبئی اپنا۔ صحیح۔ دبئی ہوندا۔ ہور ٹھیک ٹھاک سارے؟ شکر اللہ، تسیں سناؤ؟ تسیں ساڈیاں فلماں دیکھدے آ جی؟ ہاں جی، دیکھدے رہندے۔ کداں دیاں لگدیاں؟ بہت اچھی جی۔ ٹھیک کم کر رہے؟ بہت کم اچھا کر رہے جی۔ واہ جی واہ، بڑی مہربانی۔ تسیں بیٹھو تے چاہ پانی پیو تے اسیں نا ویہڑیاں دیکھ کے ہنے آئے۔ ٹھیک ہے جی۔ جیوندے وسدے، چھاویں بیٹھو۔ دروازے کھڑکدے آؤن دے وچ ہی۔ کھڑکا۔ اک گل جی بڑی چنگی لگی آ بئی ایتھے بوٹے منڈے نے لائے آ۔ اس منڈے دی سوچ مینوں چنگی لگی آ بئی آہ اس پاسے جامناں لگیاں توڑ تائیں۔ چاچا؟ ہاں جی، آہ جامناں جی توڑ دی، بڑے سوہنے درخت ہوئے کھڑے۔ پھل وی سوہنا پھل آ۔ پھل وی سوہنے۔ اس واری پھل گھٹ آیا، گرمی بہت پئی آ۔ تے اس واری آئی، پچھلی واری بہت پھل لگا سی۔ اوہ پرلے پاسے میرے خیال امروداں دے بوٹے لائے جی نال نال سارے۔ امروداں اس پاسے نیں، ہور وی لائے۔ امرود آ، ایدھر آ، دیکھو ایدھر جامناں وی لگیاں، اوہ لگیاں اپنا جامناں وی آ تے بیریاں وی آ۔ بیریاں وی آ؟ ہاں جی، ایہہ دیکھو۔ ماشاءاللہ۔ اوہ جیہڑی اوہ نئیں اپنی سندھی بیریاں، اوہ اگے۔ اچھا، اوہ۔ اچھا۔ اوہ سندھی جیہنوں موٹا بیر، جیویں توں لائیاں۔ ہاں، ساؤ بیر۔ ساؤ بیر، گول، بغیر، وچ گٹک ہی ہے نئیں۔ بغیر، ہاں، گٹک ہی ہے نئیں۔ واہ، واہ، واہ۔ والیاں لائیاں۔ اوہ جس عمر دا بندہ ہووے نا، مرضی ہن دند وی نہ وی ہون، تاں وی بیر کھا، کھا سکدا، بالکل کھا سکدا۔ واہ، واہ، واہ۔ سیانے کہندے آ، ایہناں ڈلھیاں بیراں دا کچھ نئیں گیا۔ لیکن ایہنوں ہن ختم ہویا تے فیر اوہنوں بُر لگدا، ایہہ کی چکر آ؟ ایہہ بُر ختم ہو جاؤگا یا ایہہ میچور ہوؤگا؟ کیہڑا؟ ہن فیر بُر لگیا کھڑا اوہناں بیریاں نوں۔ نئیں، اوہ ختم ہو جانا۔ اچھا۔ اوہ ختم۔ موسم تے آ کے چکنا۔ ڈلھے بیراں نوں تاں کہندے آ کہ جیہڑا بیر ہیٹھاں ڈگدا نا، ہاں جی۔ تے اوہنوں مٹی نئیں لگدی۔ ہاں۔ مٹی لگے وی جھاڑ لؤ، ہاں، دھو کے وی کھائے جاندے آ۔ ڈلھے بیراں دا۔ پر جے گھیو رڑھ جے، ہاں، اوہنوں دھو کے کھا لے گا؟ نہ، نہ۔ ہائے، گل اینی کو آ صرف۔ اسیں جی تہانوں نا جیہڑا ایہدا اصل بوہا نا، وڈا گیٹ آ، اودھروں وڑ کے دکھانے آں، نالے میں کہیا چلو نال نال دکھاواں وی منڈے دا شوق دکھاواں وی ایہنے لائیاں جامناں تے ہیٹھاں کچھ اگ لا کے تے ساڑ وی دتی۔ اوہ ایدھر اصل چ ہویا سی، اوہ کنک لائی سی تے اوہ وچوں نا نال نال ایدھر رہ گیا سی۔ اوہنوں کنک دا ناڑ ساڑیا۔ ہاں، ناڑ ساڑیا تے اوہدی وجہ توں ای۔ اوہ نہ ساڑیا کرو یار، اوہ تاں بالن وی آ، ہن تاں وکدا وی آ۔ نئیں، نئیں، اوہ ویسے تاں اسیں اوہ توڑی بنوا لئی سی، ہارویسٹر نال وڈھائی سی۔ آملے دا بوٹا؟ نئیں، نئیں، ایہہ اوہ اے اپنا سریں۔ شریں؟ ایہہ ٹٹ جاندا، ہاں، اتوں دو تن واری ہویا ٹٹ گیا، فیر تھلوں پٹیا اے۔ ایہہ شریں تاں نئیں ہیگا یار؟ شریں جیہا ای اے، اوسے ٹائپ ای آ۔ کی کردا؟ ایویں دے لگدے ایہنوں۔ لے، اسیں کن چ برکی پانے آں۔ فیر کی اے؟ توں چپ کر کے شریں کر کے لنگھ گیا۔ نئیں، نئیں، شریں نئیں جی۔ ہاں، ہاں۔ فیر کی اے؟ جو مرضی ہووے، شریں۔ ایہہ ہویا پتا کی اے بوٹا ای، میں تینوں اوہ دسدا۔ ہاں۔ میرے گھر نا اوہ املی دا بوٹا۔ نئیں، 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 نئیں۔ سرایا املی نئیں اے۔ ہاں۔ ایہہ میرے نا گھر لگیا سی گملے دے وچ نا، کتے اوتھے جم پیا ایہہ۔ ہاں۔ ایہہ ایڈا کو ہویا نا جدوں میں اوتھوں پٹ کے ایویں جڑوں لے آیا، لیا کے ہتھ کڈھتا تے ہو گیا۔ ایہہ تاں بڑا وڈا ہو گیا سیگا تے آہ ٹٹ گیا ہنیری نال، ہے کچی جیہی لکڑ آ ایہہ۔ ایہہ نا شریں نئیں ہیگا، فیر کوئی فینسی پودا ہونا۔ پتا نئیں ہویا ایہہ اپنے آپ ای آ کوئی۔ آہو، ایہہ ہو جاندا، دھکے تاں ہو جاندا۔ ایدھر آ دیکھ۔ بوٹے لائے آپاں ہور وی آ نال نال نا۔ آہ دیکھ نا کڈیاں سوہنیاں بیر آ لگیاں۔ ہاں، لے بیر مکن لگے آ۔ ہاں۔ سارا پنڈ کھاندا رہوے نہ مکن۔ اک بوٹا ہووے تاں اوہ رجا دیندا۔ ایہہ تاں فیر توں اینیاں لائیاں۔ لے ایداں میں کہندا ہندا یار، اک اک شے دا اک اک بوٹا تاں لاؤ اپنے ڈیریاں ڈنڈیاں تے۔ ہاں جی۔ ایداں جی کیمرہ۔ اچھا، ایتھے اپنا واسطے وی بنائی ہوئی اے پوری، ہیں؟ ہاں جی، ہاں جی۔ بڑا سوہنا کم کیتا وی جیہدا دل کرے چاہ پکا لئی، تندوری تپا لئی۔ ہاں جی۔ تے کبوتر آ جی۔ ایہہ کبوتراں دا کھڈا بنایا؟ ہاں جی۔ ہاں، سوہنا وی، بہت سوہنا۔ ایہہ بکریاں واسطے بنایا سی۔ ہاں، چنگا، چنگا۔ پہلاں بس ہن ٹائم دی قلت دی وجہ توں جیہڑیاں چیزاں ساریاں خراب ہوئیاں، نئیں تے میں تے بڑے شوق نال جالی جولی لا کے، ہاں، ہاں، جیہڑا بنایا سی۔ نئیں، نئیں۔ ایہہ مال اپنا سارا ای۔ کم تیرا بہت چنگا لگیا۔ توں آہ ڈنگراں دے ہیٹھ جیہڑا پکا فرش آ نا، اندر وی باہر وی، ایہہ ہن توں دس گیا تے ایہدا کچھ کرنے آں۔ ہاں، ایہہ کچا ہونا چاہیدا ڈنگراں نوں نا، ایہہ کچا فرش۔ فرید۔ ایدھر نوں آؤ جی، باؤ خالد۔ ہاں جی۔ آہ جی یورپ توں مرغا لیاندا۔ کی آ ڈھڈ دے اتے؟ دیکھ کڈا فینسی آ، کپڑے وی پورے نئیں، اوہ دھون ساری ننگی ایہدی۔ مرغا؟ ہاں۔ ہاں، آہ مرغی دا رنگ دکھا۔ ہاں، دیکھ کڈی سوہنے رنگ دی۔ گرے کلر دی۔ ہاں، قدرت دے رنگ اے۔ ہاں۔ کڈی سوہنا رنگ آ مرغی دا۔ ایہہ جاوا جا سددے ایہنوں، جاوا۔ آہ بچے ایسے مرغی دے انڈے آ؟ نئیں، نئیں، ایہہ دیسی آ سارے۔ اچھا۔ ایہہ دیسی مرغیاں دے کڈھائے۔ سیلاں دے؟ ہاں، سیلاں، اوہ ایہدے وچ مرغی وی سیل آ۔ اچھا۔ اوہدی۔ ہاں۔ ایہہ توں کڈھائے؟ ایہہ ایہنوں شوق آ؟ شاہد دے گیا، شاہد۔ شاہد نئیں پتریر؟ اچھا، شوق آ، ٹھیک آ۔ چنگا، چنگا۔ اوہنوں چھڈ۔ ٹھیک آ۔ اچھا جی، ڈنگر یار تیرے ماڑے بہت ہوئے آ، کی گل آ؟ بس یار نا، ایہہ کوئی میرے کول تاں ٹائم نئیں دے ہوندا آن جان، فیر اوہ سسٹم تے دوآ کوئی اج کل پے رہی آ چھیل، ہاں۔ پٹھا ہے کوئی نئیں۔ ہاں۔ تے ہن گاچا تیار آ، اللہ خیر کرے، کوئی دوواں چواں دناں شروع ہو جاؤ۔ ہاں۔ اچھا۔ ہیں؟ ہاں، نئیں، ایہہ میں دسدا۔ اوہ جیہڑی سی نا، آپاں اک ایہہ لے کے آئے سی اوتھوں، ساہیوال توں، اک اوہ پرلی لے کے آئے سی۔ تے ایہہ وی اوسے چوں آ، ٹھیک اے؟ اوہ سائیکل کول کھلو جا کے۔ ہاں، اوہ کھلو اوتھے۔ ہاں، ہاں۔ ایہدی اک جیہڑی اے نا، پچھلے سال عید تے میں دے دتی سی۔ چھوٹی بھین نے اوتھے قربانی واسطے لے گئے سی۔ تے ایہہ جیہڑی اک، ایہہ وی ایسے چوں ای آ، ٹھیک اے۔ اس توں بعد اوہ جیہڑی اگلی اے، اوہ اس دی اے، ٹھیک اے۔ اوہ اگلیاں وی دوویں، ایہہ تن آ کھڑیاں پچھے، ایہہ ساریاں اسے دیاں۔ ٹوٹل وچھیاں ای آ۔ ڈنگر تیرے دین والے کیہڑے آ؟ جیہڑا میرے دین والے ڈنگراں، اک آہ آ۔ آہ ویڑ؟ آہ ویڑ۔ اچھا۔ ٹھیک آ۔ ٹھیک اے۔ ایہہ اللہ خیر کرے، جلدی آس ہو جائے گی ایہہ۔ ہاں، ایہہ منہ چوں کیویں؟ ٹھیک اے، ایہہ دوندی اے۔ دوندی نئیں ہوئی میرے خیال۔ نئیں، دوندی نئیں ہوئی، بس چیر پے گیا۔ آہ ویڑی دے دند تاں دیکھ۔ چیر پے گیا، دوندی نئیں ہوئی۔ آہ ویڑا ہن لیاندا؟ ایہہ ویڑا وا قربانی والا، ایہہ فیصل آباد بھیجنا۔ ایہہ کنے دا لیا؟ ایہہ 170 دا۔ آہ ویڑا؟ ہاں۔ ایہہ میں ای دتا۔ ٹھیک آ، چھڈ دے۔ میرے کول آیا۔ تہاڈے کول آیا؟ کنے؟ 160۔ 160، ہاں، بس ہن دس، بس۔ اچھا جی، ہن دسو، اک اوہ ہے۔ ویڑی نوں تاں کڈھ دینا وچوں، پکروڑ آ، میں دند دیکھ لئے۔ اچھا۔ اک آہ آ۔ آہ ٹھیک آ۔ آہ جیہڑا ویڑی دا جوسا نا، اوہ دس رہیا وی ایہہ لوی آ۔ ہاں۔ آہ ویڑ ٹھیک آ۔ اچھا۔ اک آہ آ۔ ایہدا منہ پٹاؤ۔ فرید، اراں آئیں بھائی۔ فرید، آئیں۔ ایہہ تاں جی کھیری ہونی اے۔ ایہہ کھیری ہونی اے۔ فرید، فرید، اوتھے آئیں۔ چھڈ دے، چھڈ دے، کھیری ہونی۔ ایہہ تاں برش وی نہیں کردی۔ برش میں لیا کے دئے آ جی ایہنوں، پتا نہیں ہن کردی آ نہیں۔ ٹھیک آ۔ ہاں، یا ٹوتھ پیسٹ مکی ہونی آ۔ ایہہ ویڑ وی ٹھیک اے۔ ہاں۔ اچھا۔ باقی آہ چھوٹیاں ہن، ایہہ ایہناں دے نال آ۔ تنے گاواں دیاں۔ ایہہ اس گاں نال توں، آہ گاں دے کڈی ماڑی کری ہوئی اے، گاں جی نسل چ۔ گاں بہت اچھی آ ایہہ، بس ایہہ ہن جیہڑا نا کوئی ایہنوں پچھلے کوئی مہینے ڈیڑھ دا ایہنوں پیا تھوڑا جیہا مسئلہ پٹھے پُٹھے دا۔ ایہدی ویڑ کیہڑی؟ ایہدی وچھی ہیگی آ جی۔ ویڑ آ اوہ لگدی۔ فرید، اوہی آ؟ ہاں، اوہ آ جی۔ دکھا دے ویڑ۔ ایہہ وچھی آ جی ایہدی، ساہیوال نسل۔ اچھا، ایہناں دی گل ہن کوئی، کی گل بات؟ کلی کلی دی کریے، اکٹھی کریے، کداں؟ اکٹھی کر لا، کلی کلی کر لا۔ ہاں۔ نہیں، اکٹھی کیہڑی کیہڑی دی؟ ہاں جی؟ کیہڑی کیہڑی؟ نہیں، اوہ والی، اوہ کوئی نہیں لینی۔ اوہ نہیں، اوہنوں کڈھ۔ اوہ اٹھا۔ اک آہ۔ ہاں۔ ایہہ نہیں، ایہہ آ۔ کیمرے چ دکھا، دکھائی سانوں جانا، گلاں ویڑاں دیاں کری۔ ہاں۔ ہاں، ایہناں تناں دی گل کر۔ میں تاں ہن کتوں کوئی ریٹ روٹ کوئی نہیں لوایا ہن۔ نہیں، چلو، توں اپنی منگ دس، فیر تینوں اسی دس دینے آں۔ اسی کیہڑا کہ وی ساری عمر کبوتر اڈائے۔ ہاں وی آہ ڈنگر رکھے۔ صحیح اے۔ ایہہ تقریباً کہہ لو لکھ دے لگ بھگ ایہہ آ جی۔ آہ لال؟ ہاں۔ تے ایہہ؟ تے کوئی 80-90 ہزار دے، نا، 90 کو ہزار دے لگ بھگ ایہہ آ۔ اوہ ددھ دے رہی آ ہن اس ٹائم، نال اوہدے پچھے وچھی وی آ۔ کیا ددھ دؤگی اوہ وچاری یار؟ دے گی، اللہ خیر کرے، ہن گاچا شروع، پٹھا شروع ہو گیا تے فٹ ہو جائے گی۔ چلو گل اوہنوں چھڈو اک واری، تسی ایہہ دسو اوہ کنے دی؟ ددھ تے بہت اچھا دیندی اے، بہت زبردست اوہ اے، بڑی سیل۔ پانی کل آیا، کل تائیں بات آ جانا۔ پرسوں تک اللہ کے شروع ہونا۔ چلو اللہ کرے اوہ تاں ہو جان جی، اوہ تاں چنگا۔ اوہ اس گاں دا وی دس دیو تسی، آہ دوواں دا دس تا۔ ہاں۔ تے فیر میں دسدا تے باقی تاں تسی فیر اپنا کرنا۔ ہاں، ٹھیک اے، گاں دا وی دسو۔ تے 270 تک۔ ہیں؟ 270 تک اے۔ گاں آ؟ ہاں۔ گاں دا تیرا اندازہ نہیں ٹھیک اے۔ ہاں۔ ویڑیاں دے جیہڑے توں بالکل نا اونے کو ای دسیا جنے کو بندہ چھڈا کے نا تے اصل مل تے اوہ گل ہو سکدی۔ صحیح اے۔ ہاں، اوہ توں مینوں پسند آئی تیری ایہہ گل کہ توں اوہدے وچ نا تھوڑا تھوڑا اوہلا رکھ کے توں پیسے منگے۔ گاں دا جیہڑا توں کیتا نا۔ گاں دا کنا کو منگ لیا میں؟ گاں دا توں خاصے۔ گاں دا منگ لیا۔ ہاں۔ ایہہ گاں چنگی آ ایہہ، کھانا تے پتا کی آ؟ ہاں، چنگی بنوگی کسے حساب چ۔ 15 دن چاہیدے نیں، 15 توں 20 دن۔ پراپر نوں پٹھا پیا نا، ایہہ بالکل اللہ دی مہربانی نال وکھیاں باہر کڈھنیاں تے فٹ ہو جانا۔ تے ایویں وی ہوئی وی 15-20 دناں چ ای آ ایہہ۔ اج جدوں شیر شروع کریے نا، بس مینوں اندازہ نہیں سی اس گل دا، نہیں تے کوئی، لیکن پٹھا ہے وی نہیں، کتوں بندہ مل ای لے لوے نا۔ ہے نہیں، باقی سارے اوہ تل گڈے آ، کوئی مکئی لگی آ، ہن چھیل چھل رہے آں۔ باقی گاچا ہن لگیا، اللہ خیر کرے ہو جاوے شروع۔ نہیں تے ایہناں سردیاں ساڈا پٹھا کی آ، کماد ساڈا اپنا لگیا، ٹھیک اے، تے نال شتالا وی ہوندا آ، ٹھیک اے، باقی نال ونڈا وی پاؤندے آں اسی ایہناں نوں۔ ایہہ سسٹم۔ ایہہ دو دے کنے کہے آ؟ ایہنے ارلی دا لکھ منگیا، پرلی دا ایہنے اوہی 85-90 گل کیتی اے۔ ایہناں دی تاں میں کر سکدا، اوہدے پیسے نہیں اوہ صحیح اے۔ نہیں، اوہدے وی توں اپنے نال، تینوں وی اوہدے وی کی اے، تینوں توں تاں اپنا پجدا کرنا یار۔ ہیں؟ توں تاں اپنا پجدا کرنا نا۔ میں فیر دیکھ نا، نہ توں وپاری ایں، نہ میں وپاری آں۔ میں اوہ کوئی نا بہتی نئیں بئی آہ اینے ودھا لا تے اینے گھٹا لا، اوہ گل ہے نئیں۔ توں وی پڑھیا لکھیا۔ پٹھاناں والا بھا نئیں کرنا۔ آہو، اوہ بھا کہہ لا یا جداں وپاری کردے آ۔ ہاں، وپاری۔ بئی اوہ نئیں کرنا۔ آہ جوڑی دا جیہڑا نا، میں تینوں پورا ریٹ کہن لگیا۔ کیمرہ مین وی جیہڑا نا سیانا بندہ، چاچا بوٹا ساڈے کول کھلوتا۔ ایہہ جوڑی 1.5 لکھ دی ہونی۔ ایہہ میں اپنا اخیرلا ریٹ تینوں دسیا۔ اچھا۔ اخیرلا۔ یار، ریٹ دسی دا اخیرلا پہلا نئیں ہوندا، ریٹ دسی دا، سودا پچھ دے دا ہوندا۔ نئیں، میں کہیا وی عام مالک دا دل، اوہدے دل منے ٹھیک آ، نہ منے، میں کہیا وی ایہہ نئیں ہے وی میں کوئی گنجائش کر دوں گا۔ تے جیہڑی آہ گاں آ، گاں 1.80 دی میں لے لوں گا ایہدے واسطے، کیوں میں وی اوہ نئیں کیتی جیہڑی چالاکی ہوشیاری، میں وی نئیں کر رہیا۔ نئیں، نئیں، ٹھیک آ۔ نہ ایہنے کیتی آ، نہ ایہنے میں کیتی۔ ہن اوہ جیہڑی وچھی میں دساں، جیہڑی تسیں ریجیکٹ کری وی نئیں بئی میرے حساب دی پاس نئیں ہے، اوہ تقریباً اوہدا 1.70 بندے نے کہیا، دیکھ گیا اوہ آ کے۔ چلو ٹھیک آ۔ ہاں۔ اینے دی ہوئی آ، ایہنوں نئیں پسند ہے۔ میں اوہی دس رہیا نا، پکروڑ نئیں ہے اوہ۔ ہلے اوہنے دیکھنا، اوہنے دوندی نئیں ہوئی ہلے اوہ۔ بھائی چیر ہلے نہیں ہوئی۔ ہائے ہائے۔ فرید، دوندی ہو گئی اپنے اوہ وچھی؟ چیر ہلے آیا اوہنوں، دوندی نہیں ہے۔ دوندی ہو گئی۔ سر، نہیں ہے دوندی، اسیں تاں روزانہ 10 دن دیکھدے، بلکہ اسیں کہہ رہے وی۔ تینوں میں دکھانا، میں دوبارہ دکھانا۔ اچھا۔ اچھا، ہن دسو جی، تسیں دسو۔ ایہہ بن گیا جناب جی 1.70 تے 1.5 تے 1.5، 3 ہے؟ ہاں، ہاں۔ 3.20 ہو گیا۔ ہاں۔ تناں دا؟ ہاں۔ 3.20۔ بوٹیا، توں اینی تیری، ہاں جی۔ اینا تیرا تجربہ، اینی توں دیر ہو گئی تینوں۔ توں کیویں ویکھیا ڈنگراں نوں؟ تیری نظر چ کی شے ڈنگر؟ توں یار سانوں دکھائی جاندا، ڈنگراں نوں وی دکھا جنہاں دی گل ہو رہی۔ ڈنگراں دکھا لئے، ڈنگر اوہنے۔ ڈنگر اوہنے دکھاتے آ۔ ڈنگراں دے مل ہوندے آ تن۔ تن۔ تن مل ہوندے ڈنگراں دے۔ اک مالک اک مالک مل منگدا، اک مالک نوں مجبوری ہوندی کہ میں ایہہ دے دینا یار، میرے کول پٹھے نہیں پیندے، میں ایہنوں نا دن چڑھن توں پہلاں دے دینا۔ دوسرا، تیسرا ہوندا شوق دا مل۔ گاہک نے لینا شوق دا، اک لینا اوہنے جا کے پھٹے چڑھان والا۔ ہاں۔ جے تاں پھٹے چڑھان والا آ گیا، ایہہ اینے دیاں کوئی نہیں۔ پھٹے چڑھان والا اک وی نہیں اپنا۔ ہن سمجھ آ گئی میری گل دی؟ پھٹے واسطے دے رہے ہاں۔ ہاں، جیہڑا بندہ رکھن والا آ گیا، شوق دا مل آ، تے جیہنے رکھنی اوہنوں 10 اتے کی تے تھلے کی۔ ہاں۔ اوہنوں فرق نہیں پیندا، 5-4 ہزار نال نا فرق نہیں پیندا۔ اوہنے رکھنا جا کے ڈنگر نوں، شوق نال اوہنے سانبھنا، 2-4 ہزار تھلے کی یا اتے۔ ہن تسیں کی کہندے آ؟ میں تاں کہنا جی، ایہہ مل ہن ایہناں نے لانا شوق دا، رکھن والا۔ مل چنگا لایا اوہنے۔ مل نہیں ماڑا لایا، مل اوہنے ٹھیک لایا، اوہنے وی ٹھیک منگیا۔ غلط اوہنے وی نہیں کیتا وی کہیے نا جی اوہنے ڈھیر منگ لیا۔ گل پتہ کی آ؟ ٹھیک منگیا، مل ایہنے وی ٹھیک لایا۔ دیکھو، گل ایہہ ہے کہ میں باقی ہن فرق جیہڑا ہوندا کوئی اینا کو اوہ نکل ہی جاندا فرق۔ کیویں؟ کہندا اوہنے ٹھیک منگیا، توں ٹھیک لایا۔ یار، میری گل سنے نا۔ نہیں، اوہ کہندے اوہ، توں سمجھیا نہیں گل۔ جیہڑی چیز 70 والی آ، مالک نے 85 منگنا یا نہیں منگنا؟ جے توں پہلی گل تے اوہ کہندا تینوں کوئی دے دے 85، توں دے دتا 85؟ توں دے دتا؟ نہیں دتا۔ تے فیر اچھا، ہن ساڈا مل دس، تیرے پاس آیا کہ نہیں؟ ہاں۔ ہاں، ایویں آپاں کاہنوں نہیں، مل گھٹ آ۔ کنا گھٹ آ؟ ہاں جی۔ اصل چ تاں میں، مین تاں میرا سیگا اوہناں دا، ایہدا ویڑی دا، گاں دا تاں ہے نہیں سی پروگرام۔ چلو گاں نہ دے۔ دیکھ نا، جیہڑی شے دا پروگرام نہیں نا، اوہ نہ دے۔ اوہدا ایہہ آ وی جے اگر ہووے تاں اوہ تقریباً آپاں فائنل کر لاں گے 2.50 تک۔ ٹھیک آ؟ چلو، 25 میں۔ ہاں۔ گاں نوں نا ہجے۔ مقصد ایہہ آ وی گاں دا ارادہ ہجے نہیں۔ ہاں۔ کوئی گل نہیں، چھڈ دیو۔ اوہنوں فیر وچ گن نا۔ تسیں ایہہ دو گن لو۔ تے ایہہ جیہڑے آ، ایہہ تاں فیر ہو گیا سودا، ایہہ تاں فیر پورا ریٹ the دے دتا۔ ہاں جی۔ ایہدا ہن پچھے کی رہ گیا؟ ایہدا لکھ اوہدا میں کہیا آ، ٹھیک آ، تے 90 ایہدا کہیا آ۔ تے ایہدے ہن تسیں دیکھ لو کوئی۔ نہیں، ایہدا فیر ہونا نہیں ایہدا۔ ایہہ 1.75 تک کر لو۔ نہیں، نہیں۔ فائنل جیہڑا آ۔ خالد صاحب۔ ہن میں اک سن، میں دسدا، اوہ وچھا نا، میں 1.70 دا وچھا لے کے آیا۔ خالد صاحب، دکھایو ذرا۔ ایہہ وچھا دکھائیو، ایہہ میں قربانی واسطے لیا۔ قربانی واسطے؟ نہیں، میں ویسے گل کر رہیا نا۔ نہیں، گل غلط کر رہیا۔ ہیں؟ اوہدا وزن آ۔ میں اوہی گل کر رہیا نا۔ دوہاں دا وزن اونا نہیں ہیگا۔ ہاں۔ لیکن ایہناں the purpose ہور آ نا۔ پرپز we ہور آ تے اوہ میں ہی ویچیا وچھا، میرے کولوں ہی آیا پچھوں۔ ہاں۔ آہ وچھا پرلا میرے کولوں آیا۔ ہاں، نہیں ہے، فیر اسیں کیہڑا کر وی مہنگا لے آئے۔ نہیں، نہیں۔ توں وی کوئی گل کر نا۔ توں دس نا یار، میں ریٹ، میں کہندا ریٹ میں ماڑا لایا؟ بالکل سروئے دا نا ٹھیک لایا۔ ہاں۔ ماڑا کوئی نہیں لایا۔ ہاں، لین والی گل کر۔ باقی ایہہ لین والی گل آ تے ویڑیاں دکھا۔ 5-10 نال مہنگی سستی کوئی نہیں ہوندی۔ ہاں، رکھن والے حساب نال یا دین والے حساب نال نا۔ تے کوئی گل نہیں، جے روپیہ کوئی 5-4 ہزار ہور پا دیاں تے کوئی گل نہیں۔ نہیں، اوہ 5-4 ہزار دی گل نہیں نا اوہ کر رہیا۔ نہیں، ایہہ توں اپنا اوہ تاں ہاں۔ 1.75 اوکے کر۔ نہیں، 1.75۔ نہیں، کوئی نہیں، ایہہ تاں کجھ وی نہیں ہے۔ میں یقین کر، میں وپار، توں مینوں نہیں، نہیں، وپاری، میری گل سن، ایہہ میں نا جاندیاں ہی کوئی ایہہ دو نہیں ہو جانیاں، ایہناں نوں ٹائم لگنا۔ گھٹ توں گھٹ وی 1.5 سال ایہناں تے میں خرچہ کرنا تے 1.5 سال ایہناں نوں کٹی وی کھڑی اک۔ ہاں، اوہ کٹی وی کھڑی۔ کٹے والا تاں کم نہیں۔ ہاں، میں ویڑی۔ انجم، ہاں۔ آہ تھن ویکھیں ویڑی دے۔ بڑے جو پہلے تھن چیک کر۔ تھن چیک کر رہی۔ ہاں، تھن پہلے چیک کرو، فیر اوتھے جا کے فیر لگدے بندے۔ ہاں، ہاں۔ السلام علیکم۔ یار، تسی دیکھو سی وی ٹھیک آ چارے۔ یار، دیکھ لو نا، پورے تاں کرو، تھن تاں پورے دیکھ، میں توں لائٹ بال کے توں لینے تسی آ، میں تاں تہانوں تھن تاں یار، توں نال آیا کاہدے واسطے؟ 1، 2، 11، میں دیکھ لئے، ہن تسی وی تسی چیک کرو نا، تسلی کرو۔ تینوں کیویں لگے؟ چلو، میں وی دس دوں گا، پہلے دیکھ۔ توں دیکھ، تینوں کی نظر آندا؟ اوہ، اوہ۔ کلے آ چارے ٹھیک آ، سوہنے آ۔ بس۔ ہن ایہنوں میں ڈھاہ کے دیکھاں، تھن بوٹے کی کردا اے؟ دیکھ لاں گے، رکھنی آ جا کے، کوئی وڈے کڈھانی آ۔ جے ڈھاہ کے دیکھنی پئی تاں وی دیکھنے آ۔ ویکھ، نیڑے ہو کے ویکھ، تھناں نوں ویکھ، لائٹ نہ مار۔ وی چارے کلے کلے آ، آپو آپ فاصلہ ہے وچ چاراں دے؟ نہیں، فاصلہ ہجے تاں کی فاصلہ آنا، ہجے تاں بنوگا۔ تھن ٹھیک آ۔ تھن ایہدے 8 کوئی نہیں آ، تھن چار ہی آ، پورے آ۔ دوواں دے 8 آ۔ تے اونج جڑے ہوئے آ، میری گل سن، جیہڑی گل توں کردا نا۔ ہاں۔ اوہ نہیں، نہیں، اوہ جڑے ہوئے والی گل آ نا جیہڑی۔ اوہ تاں ہن جدوں بنے گی تے فیر۔ سمجھ گیا، جیہڑے اُرلے دونے تھن آ نا، ہاں جی۔ اوہدے اوہ آ، پرلے جڑے آ، جڑے ہوئے۔ پر نہیں۔ اوہ دیکھ فیر، اوہ ہن وی 5 کلو ددھ دیندی آ۔ او یار، ایہہ ٹھیک آ۔ اوہ والی جیہڑی آ، اوہ میں دیکھ اک ٹائم the. اوہ گل دیکھ لئی چاچا بوٹیا۔ اوہ گل کوئی نہیں ہیگی۔ ایہنوں بھکھی نہ جدوں سوندیاں نیں اودوں پتہ لگدا اے، ہن بچیاں نیں اوہ۔ اوہ نہیں، اوہ چاچا بوٹا جیہڑی گل کر رہیا۔ ہاں، ایہہ کر جوگی۔ لیکن ایہنوں کوئی نہیں رولا ہیگا۔ تھن کر جوگی، ٹھیک آ۔ اوہ ٹھیک کر جوگی۔ ہاں وی کرو گل بات یار۔ ہاں جی، بولو۔ گل بات میں تاں اوہ کیتی، 1.5 کہہ رہیا، اوہ 1.75 کہہ رہیا، اوہ تاں فیر ہن تے نہیں ایسے۔ بیانہ کڈھ توں۔ بیانہ، بیانہ کڈھ۔ بیانہ تاں کتے ایہو جیہی تھاں دئی دا جتھے تسی دوئے صوبے چ چلے گئے، تہانوں جاندا۔ بیانہ دی تاں کوئی گل نہیں۔ چلو جی۔ نہیں، اوہ سند دا۔ نہیں، نہیں، ایہہ سند آ۔ ہاں۔ ہیں، ایہہ سند آ، ایہہ گل ایہہ نہیں ہے۔ ٹھیک آ، تسی تہاڈے کول 20 روپے دے دے۔ ہاں، 20 روپے۔ دے دے 20 روپے۔ ایہہ وی ریکارڈ چ لکھیا نا، سب توں وڈا بیانہ۔ چلو بھئی، میں نا دوناں، چلو تسی دونے آ میرے بھرا۔ ہاں۔ اچھا۔ کوئی اوہ نہیں ہیگی، کوئی گل بات نہیں۔ ہاں۔ 1,55,000 دی۔ نہیں، نہیں۔ ہاں؟ ایہدے اصل چ گل پتہ کی آ؟ 1.55 جی باؤ خالد نے کہیا تے اوہ ہجے اگوں دندیاں کڈھدا۔ 1.70 کر دے۔ نہیں، نہیں، نہیں۔ ہاں۔ سن لا نا، اوہ والی میری ہے وی نہیں۔ اوہ میری ہے وی نہیں، اوہ ابو دی ہے ویڑی، ایہہ میری۔ یار گل سن۔ نہیں، نہیں۔ ایہدا توں کہہ رہیا لکھ۔ ہیں؟ ٹھیک ہے۔ ہن ایہہ لکھ دی ویڑی۔ آہ لے، اوہنوں دے۔ جنوں مرضی۔ توں کی کردا؟ یار ایہدے تے اوہدے کنا فرق؟ 1.75 لکھ لگا۔ 1.75 لکھ اوہدا لگا۔ تے ایہہ جے میرے خیال اس توں میرے خیال کنے مہینے چھوٹی آ فرید؟ ایہہ کنے مہینے چھوٹی آ ایہہ اس توں؟ کیہڑی توں؟ اوہ وڈی، اوہ اس توں تقریباً میرے خیال 3 مہینے چھوٹی۔ 3-4 مہینے دا فرق آ۔ میں کہہ رہیا۔ ایہہ لام چ بننی آ، پہلاں ایہدے نال دی میں ویچ لئی اک نا۔ سسٹر بھیجی پچھے، ماشاءاللہ بڑی۔ اک منٹ، 4 مہینے جیہڑے ہوندے آ نا، 4-5 مہینے، اوہ وی سانبھن والے۔ نہیں، سانبھ ہن ٹھیک ہوئے نیں، ساڈا پٹھا ٹھیک ہویا یار، ساڈا کیمرہ مینوں دے، توں ایدھر آ۔ ہن ساڈا چارہ وغیرہ ٹھیک ہویا نا۔ میں کیا مطلب؟ 20 روپے میں بوٹے نوں پھڑائے آ۔ آہ سپیکر پھڑ لئیں۔ آ پھڑ یار۔ ہیلو۔ آہ 20 روپے۔ نہیں، اوہ پھڑ لے یار، اوہ ہو گئے، اوہ نہیں گل ہے یار، سن لے نا۔ ایہنوں ہتھ لا۔ سن تاں سہی۔ اک سیکنڈ۔ اوہ ہتھ لگا لگا یار، اوہ میری جیب وچوں کوئی نہیں رولا۔ میں تاں ایہہ گل کر رہیا وی میں بالکل جینوئن رکھ کے منگے آ، میں کوئی نہ کاروباری گل کیتی، نہ کوئی بازاری گل کیتی۔ 1.70 کہہ رہیا نا، ہیں؟ اوہنے کہہ تا 1.55۔ آ لے 1.60 دے وچ نا، ہن ایہناں نوں 10,000 نال توں مر جانا، نہ توں اوہنے ہو جانا۔ ہو گئی جی۔ ہاں بوٹے۔ 60 جی۔ ہو گیا، ہو گیا۔ اوئے یار، اوہ گل مبارک یار۔ مبارک ہووے جی۔ مبارک ہووے جی۔ مبارک ہووے جی۔ تہانوں مبارک ہووے جی۔ لو جی، رانا خالد صاحب نے مکا تا جی 1.60 چ جی۔ ہاں، ہاں جی۔ اللہ خیر کرے، اللہ خیر کرے۔ اللہ تیرے نصیباں چ کرے تے اللہ اوہنوں لاہنا دیوے جی۔ دعا کریو جی بئی اللہ تعالیٰ اوہنوں وی لاہنا دیوے جیہنے پیسے بھرے۔ نہ اسیں اوہدا گھٹ لایا، نہ ودھ لایا، اسیں دوناں دا برابر مل کر کے چھڈیا۔ بس پھر گیا یار۔ پھیر دے نا پیار۔ تسیں مینوں پھیر دیو۔ تینوں اسیں تینوں پھیرتا۔ دیکھو جی، اوہنے لایا 2.5، اوہنے منگیا 75۔ اوہنوں 2.5 توں 10 تاں کرتا، اوہنوں 15 تھلے کرتا، سودا برابر ہو گیا۔ اچھا۔ بس ہو گیا، ہو گیا۔ اوہ گاں جے تیں دینی ہووے نا 2,20,000 روپے دی۔ ہاں۔ آہ گاں۔ ایہدا وی۔ نہیں، اوہ 2.5 توں تھلے۔ ہاں جی، 2 لکھ 20، توں 1.80 کہیا سی نا؟ نہیں، ہن ویڑیاں لے لئیاں نا۔ ہاں۔ ہن ویڑیاں تے کرو، گاں فیر لینا جا۔ چلو۔ ٹھیک ہو گیا۔ چلو جی۔ ایتھے دس دے نا پھڑ کے سپیکر ساری گل۔ لو جی، زاہد انٹال صاحب تے سرویا صاحب، ساڈے تاں دونے ای خیر بھرا آ، ہیں؟ سانوں تے دوویں اکو جیہے۔ اکو جیہے آں اسیں جی۔ ایہناں دا اوہ کرتا، ایہہ اک ایویں ٹک لایا سی تاں ایہہ سوچدے آں بئی نہ اوہنوں 10,000 نال مہنگی ہون لگیاں، ہاں، نہ ایہنوں 10,000 نال سستیاں جان لگیاں۔ دونے کماؤ پتر آ، اوہنوں وی رزق دا گھاٹا کوئی نہیں، ایہنوں وی مالک نے رجایا ہویا آ۔ تے ایہہ ایہدا وی احسان آ تے اوہدی وی ایہدے نال بڑی چنگی ونڈ آ، سوہنا ریٹ لایا۔ باقی ایہہ سرویا صاحب دے دیکھن والیاں واسطے آ بئی ایہہ ساڈا کوئی مل نہیں ہویا یا کوئی وپار نہیں ہویا۔ وپار نہیں۔ ایہہ اک گھروں دوئے گھر جا رہیاں ایہہ، ٹھیک اے؟ ایہدے کوئی اوہ نہیں، اسیں شام نوں ایہناں دا جا کے ددھ چو کے چاہ پیندے آں اوتھے، ٹھیک اے نا؟ ہاں۔ اکو ای گل آ۔ ایہدے کوئی اوہ نہیں ہے۔ اوہ سروئے تے اوہدی ہاں، لے جی۔ تے ایتھے کھڑیاں رہن دے فیر۔ ہاں، جدوں نہیں، ایتھے کھڑیاں تیریاں۔ فیر توں ایتھے کھڑیاں۔ دیکھ نا فیر، پٹھے تیریاں نوں اسیں پاواں گے یار۔ ایہہ نہیں نا، کمال ہو گیا۔ ہیلو، ایہہ نہیں نا بئی توں میرا بیلی۔ ہاں۔ بھئی اگلا وی بیلی ہوندا۔ نہیں، اوہ کہہ رہیا بئی اک گھر توں دوئے گھر جانیاں۔ ہاں۔ میں کہیا اک سٹ دے کے ضرور جانیاں، فیر میں لے تے میں اوہی کہندا بئی ایویں کھیچل کرے گا، پٹھے پان دے، ایتھے کھڑی رہن دے، ایتھے پا دیاں گے فری دا، ایہنوں ذرا ودھ پایا کر یار پٹھے چا۔ ہاں جی، جدوں سو پئیاں بندہ گھلا دی۔ لو جی، دونے گھراں نوں مبارک ہووے جی۔ اسیں ایتھے اینڈ کردے آں جی اپنے نال ای ولاگ دا وی۔ تسیں کرنا، تسیں کر دیو، آ جاؤ، نالے تسیں کرو۔ نہیں، تسیں کرو۔ ایہہ جی بیٹھے بیٹھے رب جدوں سبب بناوے تے اوہ بغیر بدلاں توں مینہ کر سکدا، اوہ رب جو ہویا۔ تے دل چ سوچیا ای سیگا بئی ہولی ہولی نا ہن ویڑیاں بنانیاں۔ باؤ خالد نال سویرے صلاح کردا سی، چاچا بوٹا وی بیٹھا سی۔ تے اسیں بیٹھے صلاح کردے سی بئی ویڑیاں ہولی ہولی اکٹھیاں کرنیاں، اوہ رب نے اج سرے لا دتا۔ تے دعا کریو بئی رب ایہناں نوں ودھاوے، ہاں، رب خیری سلامتی برکت پاوے تے ساڈے نصیباں دیاں کرے۔ باقی اوہ جیہڑی اے نا، کسے نوں لیا کے چیک کرا لؤ، اوہ ویڑی بہت اچھی اے۔ ایہہ تیرے لین دی اے۔ کیمرہ بند کردے آں نا، فیر گل کر۔ ساڈی اوہدی وی گل۔ ہاں جی۔ تے جیوندے وسدے رہو جی، بڑی مہربانی۔ اسیں اج چلے سیگے لاہور، ساڈے کول ٹائم تھوڑا سی تے اسیں تہاڈے تک اج آہی فلم پہنچا دتی۔ تے ہن میں ویڑیاں لے جانا۔ دبلا بٹ۔ اسیں پیدل آنے، تسیں گڈی رکھو ایہنوں۔ ہاں۔ نہیں، میں اوہنوں سامل نوں لے کے آنا۔ سامل نوں میں لے کے آنا۔ ٹھیک، اوکے جی۔